کہندا میرے نبی دی جگ جو مثال کوئی نہ آمنا دلال جے لال کوئی نہ ذرا کہہ دو سبحان اللہ۔ پیارے پیغمبر دی اج دا پروگرام دا مزہ ہی وکھرا ہے کیونکہ الحمدللہ اہل حدیثوں اردا گرد تو آن والے اہل محلہ اے تہاڈی کامیابی ہے اللہ والیوں۔ ایک جناب پرانی جی مسجد جڑی تعمیر نہیں سی ہوئی اللہ دی رحمت دے نال رب دی توفیق دے نال رونق لنگ دی گئی اج رونق بڑھدی بازار دے اندر چھا گئی ہے۔ اس واسطے اللہ دے پیارے پیغمبر دی عظمت بیان کرو۔ او میرے نبی دی جگ جو مثال کوئی نہ آمنا دلال جے لال کوئی نہ۔ او پنجا انگلیاں چو نکلیاں پنج ناراں اے انگلاں میرے پیر دیاں۔ ایسا پیارا پیغمبر اللہ رب العالمین نے مینوں تو سانو عطا فرمایا ہے۔ انج کر کے جدو دو جہاناں دے سردار پیغمبر مکے دے اندر آئے نا تے میرے پیغمبر نے دعوت دیتی لوگاں نو دعوت کی سی اللہ نے قرآن دے اندر بیان فرمائی۔ اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فإذا نقر فی الناقور۔ اللہ رب العالمین نے قرآن دے اندر بیان فرمایا ہے جدو یہ دعوت میرے پیارے پیغمبر نے دیتی نا دعوت کی سی لوگو اللہ دی طرف آ جاؤ لوگو میرا کلمہ پڑھ لو میں جس رب نو پوجنا انہوں الہ من لو۔ اے دعوت جدو دو جہانہ دے سردار نبی نے دیتی رب دا قرآن انہاں دے سامنے رکھیا اے جناب دنیا جڑی میرے پیارے پیغمبر دی دشمن بن گئی لیکن اللہ والیا جنہ دے دل اندر میرے نبی دی بات بیٹھ گئی آقا دی زبان دے اندروں نکلے ہوئے کلمے جس بندے دے دل دے اندر بیٹھ گئے وہ میرے نبی دا مرید بن گیا آقا دا جناب فرما بدار بن گیا آقا دا صفائی بن گیا تے شہر نے تائیں تک گیا آندہ ہے مٹھی جئی بولی جندے کان وچ پہ گئی او مٹھی جئی بولی جندے کان وچ پہ گئی بعد شکاری وانگوں دلانوں لے گئی او مٹھی جئی بولی جندے کان وچ پہ گئی او بعد شکاری وانگوں دلانوں لے گئی او سالاں دے پینڈے کر او سالاں دے پینڈے کر دناں وچ تے گئی طالب ہزاراں کر گئے او طالب ہزاراں کر گئے سیر اسمان دی جو وسیندی ڈٹھی جگان دے پیر دی کیسی مٹھی بولی ہے میرے پیارے پیغمبر دی آویکھنا ایک آن والا آیا اے جناب دوس قبیلے دا سردار ہے مکے اندر اپنے کاروبار واسطے کس واسطے آیا جی میں کوئی بندہ اتھوں قصور چلا جاندہ ہے لاہور چلا جاندہ ہے پنڈی جاندہ ہے جناب فیکٹری دا کام میں جناب دکان دا کام میں اپنے کاروبار واسطے گیا اپنے کاروبار نو میں وسیع کر دیا اے میں چلدا چلدا اے طفیل جڑا انج کر کے مکے دے اندر آ گیا تے مکے دا ابو جہل مل کے کہندا طفیل ایک نبی محمد آیا مکے دے اندر ہے ساڈے خاندان دا تعلق والا ہے لیکن وہ پیارے پیغمبر دی گل نہ سنی ان دی بات نہ سنی انج کر کے سمجھاندا پیا انہیں انج کر کے اپنے کان بند کر لے روئیاں پا لیاں اللہ والے آنا ستیمی رات ایک
قرآن مکمل ہوئے ہے تے جناب اج پروگرام رکھا گیا ہے. اللہ میں تیری عظمت تو قربان جاواں. اللہ فرماندے نے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر. اللہ کہندے نے اسی اس رات دے اندر اس قرآن نو نازل فرمایا ہے. کی کیتا ہے؟ اس رات دے اندر اس قرآن نو نازل فرمایا ہے. رب دیاں رحمتاں دا نزول ہو رہا ہے, برکات دا نزول ہو رہا ہے. اللہ والیا اے چونک دس رہا ہے کہ رب دیاں رحمتاں جے برس